بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ مسلمانوں سنبھل جاؤ، قیامت آنے والی ہے۔ مسلمانوں سنبھل جاؤ، قیامت آنے والی ہے۔ گناہوں سے کرو توبہ، یہ دنیا جانے والی ہے۔ شیطان کے قریب ہو، یزداں سے دور ہو مبتلا گناہوں میں ایمان سے دور ہو، انسانیت سے دور ہو، انسان سے دور ہو۔ حد ہے کہ تم حدیث سے قرآن سے دور ہو،
یہی دوری تمہیں دوزخ تلک لے جانے والی ہے، گناہوں سے کرو توبہ یہ دنیا جانے والی ہے، مسلمانوں سنبھل جاؤ قیامت آنے والی ہے۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید، بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پر فتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ رب العزت میری سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اے دنیا جو اللہ رب العزت نے بنائی، اے فانی دنیا اور اے تباہ و برباد ہون والی، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، سب تو پہلے اللہ رب العزت نے یہود نو اس دنیا دے اوپر جگہ دی تھی، اور اللہ رب العزت نے یہودیاں نو فجر تو لے کے ظہر تک دا جتنا وقت ہے نا، فرمایا اتنا وقت مہیا کیتا۔ انہاں نے اس وقت دے اندر عرشاں والے رب دی نافرمانی کیتی، ناراضگی والے کام کیتے۔ اللہ خالق کائنات نے انہاں نو ہٹا کر کے پھر عیسائیت نو ظہر تو لے کے عصر تک دا دور اللہ رب العزت نے دیتا۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہوں نے بھی جدو معصیت الہی والے کام کرنے شروع کر دیتے تو فرمایا میری امت نو عصر تو لے کے مغرب تک دا وقت دیتا گیا، یعنی اے وقت 1000 سال بندا ہے، 1000 سال بندا ہے۔ تو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا باقی جڑیاں امتاں دے وقت بچے، یعنی کہ انہاں دا ظہر تک وقت سی، انہاں نافرمانی شروع کرتی، پہلے عذاب آ گئے ختم ہو گئے، کسے دا گھنٹہ بچیا ادھا بچیا جتنا وقت بچیا، فرمایا او بھی میری امت نو دے دیتا گیا، یعنی 1500 سال دی عمر اللہ رب العزت نے اس امت نو دیتی، جدے وچوں اگر اسی ہجری دے حساب نال دیکھئے تو 1444 سال جا رہے ہیں، باقی 56 سال تقریباً باقی نے جو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث دے متعلق محدثین نے رائے قائم کی تھی۔ غور کرنا، ذرا توجہ کرنا، میں اس تو قبل ابن ماجہ اندر ایک حدیث پیش کراں اور اس کا ایک حصہ صحیح البخاری دی اندر بھی ہے وے۔ حضرت عوف بن مالک الاشجعی رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے قال اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو فی غزوۃ تبوک وہو فی قباء من عدم فجلست بفناء الخبائر۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عوف بن مالک رضی اللہ تعالی عنہ جی رضی اللہ عنہ بیان فرماندے نے کہ میں پاک پیغمبر علیہ السلام دے نال غزوہ تبوک دے موقع تے میں پاک پیغمبر دی خدمت اندر حاضر ہویا. آقا علیہ السلام نے ایک چمڑے دا خیمہ منگوایا جدی اندر میرے پاک پیغمبر تشریف فرمانے. حضرت عوف بن مالک فرماندے نے خیمہ بڑا چھوٹا ہے میرے کو لو بیٹھا نہیں گیا. پاک پیغمبر دی موجودگی اندر میں اٹھ کے باہر آ جانا وا, میں آ کے باہر بیٹھ جانا وا, خیمے دے قریب بیٹھ جانا. اتنی دیر نو میرے پاک پیغمبر فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادخلوا یا عوف. پاک پیغمبر فرمان لگے عوف ذرا اندر تے آنا. حضرت عوف فرمان نے بکلی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہنے لگا سونیا میں سارے دا سارا ہی اندر آ جاواں یا صرف اپنا چہرہ ہی خیمے دے اندر داخل کرا. پاک پیغمبر فرمان دے بکلی کا سارے دا سارا اندر داخل ہو. خیمے دے اندر حضرت عوف داخل ہوئے نا. پاک پیغمبر ثم قالا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے عوف جی سونیا محبوبہ فرمایا احفظ خلالا ستن بین یدی الساعۃ. پاک پیغمبر فرمان لگے عوف میں تینوں 6 نشانیاں دسن لگا واں جڑیاں قیامت دیاں نشانیاں ہون گیاں. پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے 6 نشانیاں نوٹ کر لویں. پاک پیغمبر فرمان دے نے احداہن موتی احداہن موتی. انہاں وچوں پہلی نشانی میں محمد دا فوت ہونا ہوئے گی. فرمایا میرا فوت ہونا پہلی نشانی ہوئے گی. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اکبر. دوسری نشانی میرے پاک پیغمبر فرماندے نے بیت المقدس فتح ہوئے گا. اللہ اکبر. بیت المقدس بھی فتح ہویا مسلمانوں نے. پاک پیغمبر علیہ السلام نے تیسری نشانی بیان فرمائی. فرمایا تسی ایک ایسی بیماری اندر مبتلا کیتے جاؤ گے جدی وجہ کر کے تہاڈیاں بڑیاں موتاں ہون گیاں. لوگ بڑے مر جان گے اس بیماری دی وجہ کر کے. او پاک پیغمبر دے دور دے اندر ہی ایک طاعون دی بیماری آئی. اللہ اکبر. ورنہ حال ہی دے اندر دیکھیے کتنیاں مہلک بیماریاں اور وبائی مرضوں دے نال فوتگیاں ہو رہی ہیں. میرے پاک پیغمبر فرماندے نے بیماری آئے گی جدے نال لوگ بہت زیادہ مر جان گے. اور چوتھے نمبر تے پاک پیغمبر فرماندے نے وَكَسْرَةِ الْمَالِ. اللہ تہانوں بڑا مال عطا فرمائے گا. جو میرے پاک پیغمبر نے فرمایا وَيْلٌ لِلْعَرَبِ. فرمایا عرب واسطے ہلاکت ہوئے گی. میرے پاک پیغمبر فرماندے نے مینوں زرد رنگ دے خزانے بھی دکھائے گئے نے تے سفید رنگ دے خزانے بھی دکھائے گئے نے. یعنی پاک پیغمبر فرماندے نے سونا بھی زمین وچوں نکل رہے ہے تے چاندی بھی نکل رہی ہے. عرب دی سرزمین واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا ہے. اللہ اکبر. اور 5ویں نمبر تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو تہاڈے اندر ایک فتنہ آئے گا جنوں دجال دا فتنہ کہا جاندا ہے. اللہ اکبر. 6ویں نمبر تے میرے پاک پیغمبر فرماندے نے جڑے بکریاں دے چروائے ہون گے ایک کوٹھیاں تے محل بنا لین گے. کوٹھیاں تے محل بنا لین گے. پاک پیغمبر فرمان لگے عوف جدوں 6 نشانیاں پوریاں ہو جان سمجھ لینا قیامت قریب آ گئی. اور پہلی نشانی پاک پیغمبر علیہ السلام نے اپنی موت دا ذکر فرمایا میرا دنیا تو ٹر جانا سمجھ لینا قیامت دیاں گھنٹیاں کھڑکن لگ پئیاں نے.
اور جو پاک پیغمبر علیہ السلام نے 6 نشانیاں بیان کیتیاں نے 6 دیاں 6 پوریاں بھی ہو چکیاں نے اور باب اشراط ساجا میں ترمذی دے اندر علامات صغرا چھوٹیاں نشانیاں میرے نبی نے 14 نشانیاں بیان کیتیاں اللہ دی قسم منوان پوریاں ہو چکیاں جے ان غور کرنا ذرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ رب العزت دے سامنے ایک دن دعا کی تھی اللہ اکبر غور کریوں سونیا توجہ کری نہ میرے پاک پیغمبر علیہ السلام دعا پہ کر دینے فرمان لگے اللہ سونیا میری قوم دے اتے میری امت دے اتے قید سالی نہ مسلط کرے آجے اللہ اکبر کی مانا یعنی 23 چاک اندر اگر قید سالی آ گئی ہے 22 اندر اسار نہیں ہونگے یا 24 اندر نہیں ہونگے اللہ اکبر اللہ لوگ آس پاس ایک دوسرے نال شیئر کر کے معاملہ نمٹا لینگے جی میں پہلے قید آیا کردہ سی تے ہر جگہ تے پھیل جایا کردہ سی ایمیں قید سالیاں نہ آندے آجو اللہ فرمان لگے سونیا تیری من لئی اسی قید سالی اندر مبتلا نہیں کرانگے پاک پیغمبر فرمان لگے اللہ سونیا دوسری عرضے وے اللہ اکبر اللہ کہ کوئی ایسا ظالم حکمران میری امت مسلط نہ کرے آجے جیڑا ساری امت نوی اپنے فتنے اندر گرفتار کر لوے ایک ادی جماعتی یو جی رہن دے آجے جیڑی لوگانو دس دی روے یا بری شہت یا چنگی شہوے اللہ فرمان دینے سونے بھی ہو گئیاں اللہ اکبر اللہ تیسرے نمبر تے میرے پاک پیغمبر فرمان دینے اللہ سونیا میری امت اندر اتفاق پیدا فرما دے اللہ اتحاد پیدا فرما دے فرمایا نہیں سونے آئے نہیں ہو سکتا اللہ اکبر اللہ پھر وہ دیکھئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی شہادت تو دیکھئے اختلاف چلے حضرت علی دی شہادت حضرت حسن دی شہادت حضرت حسین دی شہادت اللہ اکبر اختلافات بڑھتے چلے جا رہے ہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے علامات قیامت بیان فرمائیاں دے اللہ اکبر غور کرے آج سونے توجہ کرنا میں تیرے سامنے ملکی حالات دی پیش نظر پاک پیغمبر دے فرامین دے وچوں کچھ باتاں رکھنیاں چاہ رہے ہیں اللہ اکبر اللہ اس دور تو لے کے آج تک دے اختلافات دیکھئے امت دے اندر پاک پیغمبر علیہ السلام دیاں پہلیاں 2 دعاواں رب نے قبول کی تیاں نے مگر تیسری دعا اللہ نے فرمایا سونے اساں قبول نہیں کرنی جدی وجہ کر کے اختلافات چل دے آ رہے ہیں اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں قیامت دی قریبی آ جائے گی اللہ اکبر فرمایا فارس دے نال ایران دے نال تہاڈی جنگ ہوئے گی 7 سال تک لڑائی چل دی رہے گی 7 سال تک لڑائی چل دی رہے گی اللہ اکبر پھر ایک اجمی سپاہ سالار آئے گا عربی فوج دی کمان کرے گا موجودہ حالات دی پیش نظر جی میں آج اسلامی ملکاں بھی ساری فوج دی سربراہی راحیل شریف نو سونپ دیتی گئی ہے میرے پاک پیغمبر دی حدیث منوان صحیح ثابت ہو رہی جے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے پھر ایک اجمی سپاہ سالار آئے گا ابن ماجہ دی اندر مستدرک حاکم اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے پھر اجمی سپاہ سالار آئے گا انہوں اللہ نے بڑی دانشمندی تے حکمت دے نال نوازیا ہوئے گا جڑا اسلامی فوج دی کمان کرے گا 7 سال مسلسل لڑائی کرن تو بعد اللہ اکبر اللہ خالق کائنات مسلمانوں فتح عطا فرما دے گا
اللہ اکبر فرمایا فارس دے خلاف ایران دے خلاف انہاں نو فتح حاصل ہوئے گی۔ اللہ اکبر غور کریو سونیا توجہ کرینا، اللہ اکبر اللہ 200 سال پرانی یہودیاں دی ایک کتاب ہے، اللہ اکبر جدے اندر انہوں نے لکھے ہے کہ اسی جنگ کرانگے جدی وجہ کر کے اسی مسجد اقصی نو گرا دیاں گے اور دے اندر تھرڈ ٹیمپل اسی اپنا عبادت گاہ بناوانگے، جی میں پہلی بیت المقدس مسلمانوں دی عبادت گاہ پہلا قبلہ اول ہے، بعد اندر عیسائیاں نے دے اندر اپنا جناب کلیسا بنا ہے، یہودی کہندے نے اس بھی اپنا تھرڈ ٹیمپل دے اندر بناوانگے۔ اللہ اکبر اللہ 70 عیسائی ملک ایک پاسے 35 مسلم ممالک ایک پاسے ہوں گے، یہودیاں دے نال لڑائی ہوئے گی۔ اللہ اکبر اللہ رب العزت مسلمانہ تے عیسائیاں نو فتح عطا فرما دیں گے، عیسائی تے مسلمان رل کے یہودیاں دے خلاف جنگ کرنگے، جدو فتح ہو جائے گی اللہ اکبر اللہ عیسائیاں دا سپاہ سالار اٹھ کے انج اپنی صلیب نو بلند کر کے کہے گا اے صلیب دی وجہ کر کے سانو فتح ملی ہے، مسلماناں دا سپاہ سالار اگے بڑھے گا ایدی صلیب نو توڑ کے کہے گا نہیں او نہیں سانو ساڑھے رب نے فتح عطا فرمائی ہے۔ فرمایا پھر عیسائی تے مسلمانوں دی آپس اندر لڑائی شروع ہو جائے گی۔ اللہ اکبر عیسائی تے مسلمانوں دی آپس دی اندر جنگاں شروع ہو جان گیا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے انی جنگ ہوئے گی، انی خونزی لڑائی ہوئے گی، پاک پیغمبر فرماندے نے اگر کسے قبیلے دے وچ 1000 بندہ ہوئے گا تے 999 قتل کر دیتا جائے گا۔ اتنی سخت جنگ ہوئے گی۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں او دو مسلمانہ تے عیسائیاں دا مشترکہ ایک دشمن ہوئے گا۔ اللہ اکبر اللہ جنہ دیاں آنکھاں چھوٹیاں چھوٹیاں ہون گیاں، حدیث مصطفیٰ دی میں بیان کر رہے ہاں، اللہ اکبر دی آنکھاں چھوٹیاں چھوٹیاں ہون گیاں، انہاں دے منہ چوڑے چوڑے ہون گے جی میں چینی باشندے نے نا۔ اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پھر جناب کچھ لوگ ایسے ہون گے اللہ اکبر جنہ دا لباس والاں دا ہوئے گا اور جتیاں بھی بالاں والیاں یعنی روسی لوگ ہون گے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر سارے دے سارے معاملات ہونگے۔ اللہ اکبر میرے مصطفیٰ فرما دینے ہندوستان دے نال غزوہ ہند شروع ہو جائے گی۔ اللہ اکبر اللہ کون کون لڑنگے پاک پیغمبر علیہ السلام فرما دینے افغانستان دے وچوں کچھ لوگ آنگے، عید الفطر تے عید الاضحیٰ دا درمیانی حصہ ہوئے گا۔ اللہ اکبر اللہ یعنی شوال تے ذقعدہ دا جناب ذقعدہ دا مہینہ لگا لو، عید الفطر گزر جائے گی، عید الاضحیٰ آن والی ہوئے گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ اکبر اللہ کے جناب ہندوستان دے نال غزوہ ہند شروع ہو جائے گی۔ پاک پیغمبر علیہ السلام فرما دینے دیگر جتنے بھی مسلم ممالک نے سارے کانڈ وخا کے نس جان گے، روس وچوں کچھ مسلمان آنگے، اللہ اکبر کچھ افغانستان وچوں آنگے۔ 6 سال تک ہندوان دے نال جنگ جاری رہے گی، 6 سال تک لڑائی ہوندی رہے گی۔ آخر کار نہ ہندو حکمراناں نو جکڑ کر کے زنجیران دے اندر کشمیر دے رستے افغانستان دے ٹیلیاں تے لے آندہ جائے گا، ایتھے نہ دیاں گردنہ قلم کر دیتیاں جان گیاں۔ میرے پاک پیغمبر فرمان دینے انی دیر گزرے گی مدینہ ویران ہو جائے گا، بیت المقدس آباد ہو جائے گا۔ فرمایا مدینہ ویران کر دیتا جائے گا، بیت المقدس آباد کر دیتا جائے گا۔ کیوں؟
انہوں اسرائیل دا دار الخلافہ بنا دیتا جائے گا۔ جی میں آج اسرائیل کوششاں کردہ پہ بیت المقدس تے اپنے ایئرپورٹ وغیرہ دیگر چیزاں بنا رہے ہیں، میرے پاک پیغمبر فرما دینے اللہ اکبر لوگ ادھر نمو کر لیں گے۔ اللہ اکبر غور کریو سونیا توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے ادھروں عرب دی اوپر اللہ دی لعنت برسنی شروع ہو جائے گی۔ کیوں؟ فرمایا انہاں دے اندر فحاشی تیوریاں نیام ہو جائے گی۔ آج دیکھئے شام دی سرحد تے عرب دا شہزادہ سلیمان ایک نویم نامی شہر تعمیر پیا کر دے، جدی اندر بڑے بڑے جناب سین میں گھر تعمیر کیتے جا رہے ہیں، جدی اندر بڑے بڑے معبد خانے تعمیر کیتے جا رہے ہیں، جدی اندر ہر قسم دی آرائش مہیا کیتی جا رہی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ اکبر عرب دے بعض قبائل بت پرستی تی اتران گے۔ آج دیکھئے دبئی دے اندر، امارات دے اندر، اللہ اکبر لا عمان دے اندر، یوئی دے اندر ہندوان دے ٹیمپل بنائے جا رہے ہیں جدی اندر بت رکھے گئے نے اور لوگ انہاں دی پوجا پہ کر دینے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں جدوں عالم اسلام دے اندر بالخصوص عرب دے اندر ہو جائے حالات بن جان سمجھ لینا قیامت قریب آ گئی ہے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، فرمایا بیت المقدس دے اوپر جدو اسرائیل قبضہ کرے گا، اللہ اکبر اللہ پاک پیغمبر فرما دینے جدو مسلمان جنگ کر رہے ہوں گے اسے جنگ دے دوران دجال دا خروج ہو جائے گا۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، فرمایا دجال دا خروج کدوں ہوئے گا؟ دجال چیز کی ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا لوگوں جدوں میری امت دے لوگ اپنے ممبر و محراب تو دجال دے متعلق لوگانوں دسنا چھڑ دیں گے ادوں دجال باہر آ جائے گا، ادو دجال دا خروج ہوئے گا۔ پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے محبوب کائنات آقا علیہ السلام نے صحابہ کرام نو بیان فرمایا ہے دجال دے متعلق میرے نبی دس دے بینے اللہ اکبر تے فاطمہ بنت قیس رضی اللہ عنہ بیان فرما دیا نے اللہ اکبر میرے نبی دا ایک صحابی حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ اجے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہوئے۔ اللہ اکبر اللہ غور کری سونیا توجہ کرینا، اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے، کہنے لگا میں جناب سمندری سفر کر رہے ہیں، سمندری سفر کر رہے ہیں، میری کشتی جیڑی ہے نا سمندر دے دریا دے درمیان اندر پہنچی، انہوں طوفان نے گھیر لیا ہے جدی وجہ کر کے میری کشتی تباہ ہو جان دیئے۔ اللہ اکبر اللہ میں ایک پھٹے تے سوار ہو جانا، پھٹا انج چل دے جویں کو جناب ملا کشتی چلا رہے ہیں، کہندے چل دے میں جزیرے دے کنارے تے پہنچیا، جوان بندہ سا چھال ماری تے میں پرا کنارے تے چلا جانا، اگے میں کی وینا وا ایک مینوں جانور کھڑا نظر آوندا ہے۔ اللہ اکبر جدے نام منہ دا پتہ لگ دے تے نہ جدی پچھاڑی دا ہی پتہ لگ دے۔ اللہ اکبر اللہ حضرت تمیم داری فرمان دینے اے جانور میں نو بلا کے کہن لگا اے اللہ دیا بندیا تینو میرا آقا بلا رہے ہیں، تینو میرا آقا بلا رہے ہیں۔ حضرت تمیم داری فرمان دینے میں دے پیچھے تر بینا وا۔ اللہ اکبر اللہ چل دے جدو اگے پہنچے کی ویکھیا ایک بڑا عظیم جسا نوجوان ہے۔ اللہ اکبر جدے پیراں اندر بھی بیڑیاں نے، جدے ہتھاں اندر بھی ہتھ کڑیاں نے، پورے جسم نو جناب زنجیراں دے اندر جکڑیا ہویا ہے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر دا دیوانہ کہندا ہے میں قریب گیا نا، میں کی ویکھے اندی ایک آنکھ ایویں جویں انگور دا دانا ہے۔ اللہ اکبر
دے متھے تے کافارا کافر لکھیا ہویا ہے۔ حضرت تمیم داری نو کہن لگا بھی کتھوں آیا ہے؟ کہندا فلاں علاقے چوں آیا واں۔ اللہ اکبر، کیا اس جگہ تے کسے نبی نے کلمہ توحید دا اعلان کر دیتا ہے؟ کہن لگا بالکل کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ کہن لگا تو کیویں جاننا ہے؟ اللہ اکبر، اللہ کہن لگا وہ اللہ دا نبی ہے۔ اللہ اکبر، اللہ تے تو کون ہے؟ کہن لگا میں مسیح دجال ہاں، میں قیامت دے قریب مینوں حکم ملے گا میں اس علاقے نو چھوڑ کے روئے زمین تے چکر لگاواں گا۔ جیڑا بندہ اس نبی دی اطاعت و فرما برداری اندر ہوئے گا رب انہوں میرے فتنے تو بچا لے گا۔ حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ فرماندے نے میں انی گل سنی تے میں سدھا مدینے اندر آنا وا، آ کے پاک پیغمبر دے آتے کلمہ پڑھ کے مسلمان ہو جانا وا۔ پاک پیغمبر فرمان لگے تمیم داری تینوں کیڑی شے نے کلمہ پڑھن تے مجبور کیتا ہے؟ فرمایا سونیا محبوبہ آ روٹین تے واقعہ میرے نال پیش آیا ہے۔ پاک پیغمبر نے صحابہ نو بلایا، فرمایا میرے صحابہ نماز تو بعد میں تہانوں کوئی چیز دسی؟ جی سونیا تسی دجال دے متعلق دسیا سی۔ فرمایا تمیم داری اپنی اکھاں نال ویکھ کے آیا جے، اے دے کولو پوچھ لو۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ اکبر لو اتنا خطرناک ہوئے گا، اتنا خطرناک ہوئے گا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو دجال دے فتنے کولوں حضرت نوح علیہ السلام نے بھی اپنی قوم نو ڈرایا، فرمایا اپنی قوم نو ڈرایا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے دجال دا خروج ہو جائے گا، دجال نکل پے گا۔ اللہ اکبر، غور کری سونیا صرف 40 دنوں دا قیام ہوئے گا دا زمین تے۔ اللہ اکبر، صرف 40 دن زمین تے رہے گا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے 40 دن روئے زمین تے قیام کرے گا۔ اللہ اکبر، اللہ فرمایا دے کول ایک گدا ہوئے گا، اس گدے دی اوپر سفر کر رہا ہوئے گا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حتیٰ کہ لوگاں نو اپنی طرف ورگلانا شروع کر دے گا۔ پہلے آ کے نبوت اپنے آپ نو ایک پیر دی شکل اندر لوگاں دے سامنے پیش کرے گا، ایک مذہبی پیشوا بن کے سامنے آئے گا۔ اس تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر، اللہ کے مذہبی پیشوا تو بعد اب نبوت دا دعویٰ کر دے گا، کہے گا میں اللہ دا نبی بن کے آیا ہوں۔ اس تو بعد خدائی دا دعویٰ کر دے گا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دے دیکھو کنیاں کو طاقتہ ہون گیاں، اوے بدلہ نو او حکم کرے تا اور بدل می برساون سکے رخ نو کرے اشارہ تے سبز پتے لگ جاون، خشک زمین حکم کرے تا او کھیتی جلد اگاوے، لگن پھلتا کھاون لوکی تے موجاں بہت کراوے، مردیاں تائیں زندہ کرسی تے بولے کر وڈیائی، میں اج سب کچھ کراواں تے میری اے خدائی، اے بیان سنایا جس دم تے نبی محمد پیارے، سن کے کرن تعجب صحابہ تے ڈر گئے حاضر سارے،
پھر صحابہ پوچھیا پاک نبی نو کہ علم دیتا رب سائیں اس تو بچنا کی طریقہ تے دسو ساڈے تائیں حضرت نے فرمایا سن لو یاد رکھے ہر کوئی نشانیاں اس دیاں میں سمجھاواں جو مینوں خبر اے ہوئی اکھ سجی تو کانا ہو سی اے قدرت رب وکھائی وانگ انگور دے پھلیا ہو سی تے اے نشانی آئی اے رب تو ہاڈا کانا نہیں تے اس وچ شک نہ کوئی حق پہچانن والیاں تائیں تے بڑی تسلی ہوئی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے جناب مکے اور مدینے دا رخ کرے گا اللہ رب العزت نے فرشتیاں دے پیرے لا دیتے ہوں گے اللہ اکبر جڑے انو داخل نہیں ہون دیں گے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حتیٰ کہ ایک نوجوان نو پکڑے گا اللہ اکبر نو کہے گا تو رب مینو اپنا رب مننا پاک پیغمبر فرماندے نوجوان انکار کر دے گا تو میرا رب نہیں ہے اللہ اکبر کہنے لگا لوگو اب ویکھیا جے بلا میں بنال کی کرنا اللہ محبوب فرماندے نے اس بندے بے دو ٹکڑے کر دے گا انو قتل کر دے گا اللہ اکبر انسانیت سہم جائے گی لوگ سارے پریشان ہو جان گے پھر اس نو دوبارہ زندہ کر کے کہے گا ہون تے میں نو اپنا رب مننا اے نوجوان کہے گا اگے تے کوئی شک سی ہون پاک ہو گیا تو وہی دجال ہے تے نو کدی بھی نہیں مننا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مکے اور مدینے دی طرفوں انہوں نکال دیتا جائے گا باہر پڑاؤ کرے گا ادھر مدینے اندر ایک زوردار زلزلہ آئے گا جدی وجہ کر کے جننے کافر تے منافق ہونگے سارے مدینے ہو باہر کر دیتے جان گے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دین مکے اور مدینے اندر انج واپس آ جائے گا جی میں ساپ اپنی کھوڑ اندر واپس آ جاندہ ہے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر اتنی دیر نو امام مہدی دا ظہور ہو جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے یمن دی ایک بستی جدا نام ارہ نامی جگ بستی ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اتھے محمد نام دا ایک آدمی عبداللہ دے گھر دے اندر جدی ماں دا نام بھی آمنہ ہوئے گا میرے نبی فرماندے او دا نام بھی میرے نام تے ہوئے گا او دے باپ دا نام بھی میرے باپ دے نام تے ہوئے گا او دی ماں دا نام بھی میری ماں دے نام تے ہوئے گا پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او دی شکل و صورت بھی میرے کچھ مشابہ ہوئے گی اللہ اکبر فرمایا انہاں دا ظہور ہو جائے گا اے اتھو چلن گے مکے دی اندر آن گے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر جو مکے دی اندر آ جان گے مقام ابراہیم تے جناب حجر اسود دے درمیان پہنچن گے نا اللہ اکبر لاتے آواز آ رہی ہوئے گی پاک پیغمبر فرماندے نے بیت اللہ دا چکر لا رہے ہونگے 4 چکر انہاں نے لا لے ہونگے 3 چکر باقی رہندے ہونگے تے آواز آئے گی ہاذا خلیفۃ اللہ مہدی ہاذا خلیفۃ اللہ مہدی لوگو اے اللہ دا نائب دے خلیفہ مہدی ظاہر ہو گیا جے اللہ اکبر عرب دے شیوخ آنگے وقت دے علماء آنگے اللہ اکبر آ کے تصدیق کرنگے باپ دا نا پچھنگے ماں دا پچھنگے ساری تصدیق کرنگے اللہ اکبر اللہ مقام ابراہیم تے بیت اللہ بے دروازے دے درمیان اندر ایک کرسی لے آ کے ایک ممبر ٹکا دیتا جائے گا اس ممبر اور کرسی دے اوپر امام مہدی نو بٹھا دیتا جائے گا
لوگ آ کے نہ بے ہاتھ بیعت کر رہے ہوں گے. اللہ اکبر. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آس پاس دے علاقیاں دے اندر خبراں پھیل جان گیاں. لوگو امام مہدی مسلماناں دا خلیفہ ظاہر ہو گیا جے. اللہ اکبر. میرے پاک پیغمبر فرماندے نے جدو آس پاس اندر خبراں پہنچن گیاں اللہ اکبر میرے مصطفیٰ فرماندے نے اللہ اکبر. اللہ جناب جناب مصر، یونان، عراق، شام، قطر، لبنان، عمان، یمن، اردن، سوڈان، انہاں سارے علاقیاں دے اوپر عیسائی قابض ہو چکے ہوں گے. اللہ اکبر. اللہ تے جناب دجال دی میت دی اندر سارے چل پے ہوں گے. میرے پاک پیغمبر فرماندے نے جدو انہاں نو پتہ چلے گا امام مہدی دا ظہور ہو گیا ہے اللہ اکبر اپنے 3 قافلے 3 لشکر روانہ کرن گے جڑے بیدار نامی مقام مکیوں جے باری ہون گے. اللہ اکبر. میرے پاک پیغمبر فرماندے نے جڑا پہلا لشکر مکے دے قریب ہوئے گا اچانک زمین پھٹے گی، سارے دے سارے زمین اندر غرق ہو جان گے. جڑا درمیان والا لشکر ہوئے گا پچھلے وال منہ کر کے کہے گا نس جاؤ اگلے غرق ہو گئے نے. میرے نبی فرماندے نے پیچھے ویکھن گے پچھلے بھی غرق ہو جان گے. اللہ اکبر. اللہ پھر جڑا آخری درمیان والا لشکر ہوئے گا انہاں وچوں صرف ایک بندہ ہی بچے گا جڑا جا کے انہاں نو پیغام دے گا بھی سارے دا سارا لشکر ہی تباہ ہو گیا ہے. اللہ اکبر. امام مہدی اللہ اکبر لا فوج لے کر کے استنبول دے قریب آ جان گے. جڑا ترکی دا دارالحکومت اس وقت دے اندر عیسائی پناہ لے لین گے. حضرت امام مہدی رحمت اللہ علیہ آ کے تلوار نہیں چلان گے، تیر نہیں چلان گے، بلکہ کہیں گے لا الہ الا اللہ واللہ اکبر. ایڈے ایڈے وڈے قلعے عیسائیاں نے بنائے ہون گے استنبول دے اندر. اللہ اکبر. اللہ کے توپاں بھی انہاں دیواراں نوں نہیں ہلا سکن گیاں. عیسائی بڑے خوش ہون گے سی اپنے قلعیاں دے اندر محفوظ ہاں. مگر امام مہدی رحمہ اللہ جناب انج آواز دیں گے لا الہ الا اللہ واللہ اکبر. جدو ایک کلمہ بلند کرن گے ایک دیوار ڈگ پے گی، پھر کلمہ بلند کرن گے دوجی دیوار بھی ڈگ پے گی. ایویں کلمے بلند کر دیاں دیواراں ڈگ پین گیاں. اللہ رب العزت مسلماناں نو فتح دے نال ہمکنار کر دے گا. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگو کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر. امام مہدی رحمہ اللہ عدل دا جناب اعلان کر دیں گے، لوگاں دے اندر انصاف دا بول بالا کرن گے. اللہ اکبر. اتنی دیر نوے معاملات چل رہے ہون گے کہ حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہو جائے گا، حضرت عیسیٰ علیہ السلام نو اتاریا جائے گا. اللہ اکبر. غور کریو سونیا توجہ کرینا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا. اللہ اکبر. شرقی مینارے تے سیڑھی لگا کر کے اتاریا جائے گا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرما رہے نے. اللہ اکبر. حضرت امام مہدی نماز پڑھان لگن گے، نماز پڑھان لگن گے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اجے مسلح پہ کھڑے ہون گے حضرت عیسیٰ علیہ السلام دے نزول دی خبر آئے گی، مسلح چھڑ دین گے. حضرت اگے آئیے نماز پڑھاؤ نا. حضرت عیسیٰ علیہ السلام کہن گے ویرو میں اس امت واسطے راہبر بن کے نہیں آیا بلکہ نبی محمد دا امتی بن کے آیا ہاں. میں تے تہاڈی اقتدا اندر نماز پڑھن واسطے آیا، تہاڈا حق ہے تسی مصلی سنبھالیے. اللہ اکبر. حضرت امام مہدی مصلی تے نماز پڑھا رہے ہوں گے. غور کریوں سونیا توجہ کرینا. ادھر دجال جڑا 40 دن گزارے گا. اللہ اکبر. پہلی مدت اللہ اکبر. غور کری سونیا توجہ
توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے پہلا دن ایندا 1 سال دے برابر ہوئے گا، 1 سال دے برابر ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ فرماندے نے سونیا پھر اسی نمازاں دا کی کران گے؟ فرمایا حساب لا کے جویں سال دیاں نمازاں پڑھ دے ہو ایویں 1 دن اندر نمازاں پڑھو گے۔ اللہ اکبر، پہلا دن اس دجال دا 1 سال دے برابر ہوئے گا، دوسرا دن جڑا 1 مہینے دے برابر ہوئے گا، تیسرا 1 ہفتے دے برابر ہوئے گا، باقی 37 دن جڑے نے عام دنوں دے برابر ہوں گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایران دے شہر اصفہان دے وچوں 70,000 لوگ نکلن گے، اللہ اکبر، جنہاں نے اپنے اوپر سیاہ موٹیاں چادراں لئیاں ہون گیاں، جڑے اس دجال دا ساتھ دے رہے ہون گے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں، پھر اللہ رب العزت حضرت عیسیٰ ابن مریم نو بھیجے گا جدو دجال دیاں جناب اس ساریاں شرارتاں پہ خباستاں لوگاں درام ہو جان گیاں۔ حضرت عیسیٰ علیہ السلام آن گے دمشق دے شرقی منارے تے مسجد دے سفید مسجد دے دا منار ہے، اس مسجد دے منارے تے سیڑھی لگائی جائے گی، 2 فرشتیاں دے پران دے اوپر انجد حضرت عیسیٰ علیہ السلام نے ہاتھ رکھے ہوئے ہون گے، سیڑھی دے اوپر انہاں نوں اتاریا جائے گا اور انہاں دے سر دے وچوں انج پانی ٹپ کریا ہوئے گا جویں بندہ ہنے ہی نہا کے آیا ہے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام جتھوں تک انہاں دے سانس دی ہوا جائے گی کافر زمین تے ڈگ دے جان گے، انہاں نوں موت آندی جائے گی۔ انہاں دے سانس دا اثر اوتھوں تک جائے گا جتھوں تک حضرت عیسیٰ دی نظر جائے گی۔ صحیح مسلم اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، فرمایا دمشق دے قریب ایک غوطہ نامی مقام ہے، اوتھے مسلماناں دا تے دجال دے حواریاں دا آپس دی اندر آمنا سامنا ہو جائے گا، بڑی خونزی لڑائی ہوئے گی، اللہ انہاں نوں مال بھی بڑا دے گا پر اس مال دی خوشی نہیں ہوئے گی۔ فرمایا سونیا خوشی کیوں نہیں ہوئے گی؟ فرمایا اگر ایک بندے کو 1000 بیٹا ہوئے گا تے 999 شہید ہو جان گے، اس ایک نوں مال لے کے کادی خوشی ہوئے گی؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دجال حضرت عیسیٰ نوں ویکھے گا ایویں جویں نمک پانی چے کھردا ہے انج کھرنا شروع ہو جائے گا، دوڑ پے گا، اگے دوڑتا جائے گا، مقام لد تے اج جتھے اسرائیل نے اپنا ایئرپورٹ بنایا ہے اس مقام تے پہنچے گا۔ حضرت عیسیٰ علیہ السلام اس نو پکڑ کے اپنے نیزے دے نال انو قتل کر دیں گے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح المسلم اندر روایت موجود ہے، میں نبی فرمان دے لا تقوم الساعہ حتی یقاتل مسلمون الیہودا، میرے پاک پیغمبر فرمان دے نے لوگوں انی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی اتھوں تک کہ مسلمان یہودیاں دے خلاف جنگ کرن گے۔ فرمایا جس دے اندر مسلمان یہودیاں نو قتل کرن گے حتی کہ کوئی یہودی کسے پتھر یا کسے درخت دے پیچھے بھی چھپیا ہوئے گا، اے پتھر تے درخت بھی بول کے کہے گا اے مسلمانہ میرے پیچھے یہودی چھپیا بیٹھا ہی آئے نو قتل کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے مگر ایک غرقت دا درخت ہوئے گا، ایک غرقت دا درخت جڑا آج اسرائیل درخت کاشتکاری کر رہے ہیں، ویک یار انہوں نے کننا یقین ہے اپنی تعلیمات ہے، آج انہوں نے بڑے پیمانے تے جناب غرقت دے درخت دے جناب پودے لگائے نے بھی ساڑا مقدس
مقدس درخت ہے سانو اے بچائے گا۔ پاک پیغمبر فرماندے نے بس ایک غرقت دا درخت جڑا انہاں نوں پناہ دے گا، ورنہ کوئی درخت بھی انہاں نوں پناہ نہیں دے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان صوبان رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصابتان من امتی احرزہم اللہ من النار۔ میرے پاک پیغمبر فرماندے نے دو جماعتاں میری امت دی ایسیاں جماعتاں نے جنہاں نو اللہ نے جہنم دی اگ تو آزاد کر چھڑے ہے۔ پاک پیغمبر فرماندے نے پہلی جماعت ہوئے جیڑی ہندوؤں دے خلاف جہاد کرے گی، غزوہ ہند اندر شامل ہوئے گی، تے دوسری جماعت ہوئے جیڑی حضرت عیسیٰ نال مل کے دجال نال جنگ کرے گی۔ میرے نبی فرماندے نے اللہ نے دوواں جماعتاں نوں جہنم تو آزاد کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان ابو داؤد دے اندر ہے۔ میرے نبی فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اے آخری مارکا ہوئے گا، اے آخری لڑائی ہوئے گی، اس تو بعد دنیا تو جہاد ختم کر دیتا جائے گا۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اجے تک لوگ جناب دجال دے فتنے کولوں اجے تک بچ کے سانس لے چکے ہوں گے۔ اللہ اکبر اللہ۔ ادھر میرے پاک پیغمبر فرماندے نے جناب یاجوج و ماجوج دا خروج ہو جائے گا۔ فرمایا یاجوج و ماجوج باہر آ جائیں گے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں فرمائے ایسی مفسد قوم ہے۔ اللہ اکبر اللہ۔ جدو بہار دا موسم آندا نا اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر واقعہ بیان کیتا ہے۔ اللہ سکندر ذوالقرنین جدے سامنے ان بستی والے نے اپنا رونا رویا بھی حضرت قوم پتہ نہیں کی ہو جیے، نہ ساڑے بچے چھڑ دیئے، نہ جانور چھڑ دیئے، نہ فصلیں چھڑ دیئے، جیڑی شے سوت ہوں دیئے اوہی کھچل جان دیئے، خدا دا نا جے دے کلو تے جان چھڑا دے ہو۔ اللہ اکبر اللہ۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے نازل شدہ کتاب بیان کر رہی ہے۔ سب اس کے جناب سکندر ذوالقرنین کہنے لگے حضرت جڑی مزدوری لینی جے لے لو تہاڈی مہربانی ہے، کوئی انہاں دے خلاف سدے با۔ فرمایا اللہ نے مینوں بہت کچھ دیتا ہے، میں مزدوری نہیں لیندا، تسی انج کرو خرچہ جمع کرو، سارا مال اکٹھا کرو۔ اللہ اکبر اللہ۔ جناب لوہا تانبا سیسا پگلا پگلا کر کے ایک دیوار قائم کر دیتی ہے انہاں دے درمیان، اور فرمایا لے جنی دیر تک میرے رب دا حکم رہے گا اے دیوار پھلانگ سکدے نہیں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر پھر ایسا معاملہ بن جائے گا۔ اللہ اکبر فرمایا جڑی قوم یاجوج اور ماجوج ہے، اللہ اکبر میرے نبی فرماندے نے اس دیوار نو چٹنا شروع کر دیتا ہے، انہاں لوگاں نے کوریدنا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے دیوار نو کرید دے نے دیوار نو کرید دے رہندے نے، حتیٰ کہ جناب انہاں نو دیوار دی پرلی سائڈ تو سورج دیاں شعاواں نظر آنیاں شروع ہو جاندیاں نے۔ ابن ماجہ دے اندر روایت موجود ہے، حضرت ابو ہریرہ اس بات دے راوی نے اللہ اکبر فرماندے نے کہ ادھر سورج دیاں شعاواں نظر آن لگ پیندیاں نے، کہنے لگے چلو آج رات ہو گئی ہے، کل پھر کچھ اندے نال کریں گے، کل دوبارہ خدائی کرانگے۔ میرے پاک پیغمبر فرماندے نے رات ہوندی ہے، اللہ اپنی قدرت کاملہ بنال اس دیوار نو پھر صحیح سلامت کر دیندے نے۔ اللہ اکبر غور کریو سونیا توجہ کرینا۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او یاجوج ماجوج دا لشکر وڈا تے انت حساب نہ کوئی، او جاہل احمق ظالم وڈے تے خبر حدیثوں ہوئی،
آدم دی اولادوں بے شک نوح دے پوتے بھائی یافس دی اولاد ہے بگڑی تے عقل تے علم نہ کائی دور دراز پہاڑاں اندر تے اونا ڈیرا لایا چار چفیرے پہاڑ اچیرے تے اکو ہی رستہ آیا اس رستے چوں باہر آمن تے اپنی مرضی کر دے لٹن مارن لوکاں تائیں تے کسے تو نہیں جے ڈر دے بندے ڈنگر جو ہتھ آیا تے لٹ لے جامن سارے کھامن پیمن لٹن مارن تے تنگ سی لوکی سارے جد ذوالقرنین سی حاکم تھے تے اس نے قدم اٹھایا رے آیا دیو دکھ سکھ ویکھن تے اس علاقے آیا جناب سکندر ذوالقرنین نے اپنی رعایا نو انہاں کولو جناب دکھاں تو دور کیتے انہاں دیاں پریشانیاں دور کیتیاں دیوار قائم کر کے میرے پاک پیغمبر فرماندے نے قرب قیامت ہوئے گا قیامت دے نزدیک فرمایا انہاں دے اندر ایک سردار پیدا ہوئے گا جدا نام انشاءاللہ رکھن گے یا او آپ ہی اپنی زبانوں انشاءاللہ کہہ دے گا اللہ اکبر جی میں لوگ کٹھے ہون چلو جی جٹ صاحب باقی کام سویرے سہی رانا صاحب باقی کام سویرے سہی لوگ نہ لے کے مخاطب کر دینے ایمیں کسے دی زبان چو نکلے گا لے بھی انشاءاللہ باقی کام سویرے سہی میرے پاک پیغمبر فرمان دینے بس وہ زبان چو انشاءاللہ نکلے گا صبح اٹھن گے دیوار اومی پتلی کھڑی ہوئی ہوئے گی انہوں اور کرے دن گے دیوار ٹوٹ جائے گی یہ باہر آ جائیں گے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ اکبر اللہ فرمایا کوئی چیز زمین تے نہیں چھوڑن گے فرمایا بخیرہ تبریہ ایک بہت بڑا چشمہ تبرستان دا چشمہ فرمایا او دا پانی پی جان گے جڑا پچھلا گروہ آئے گا او دا گارا چکڑ بھی کھا جائے گا جڑا تیسرا آئے گا وہ کہے گا یار لگ دا اتھے کدی پانی ہندہ سی اللہ اکبر اتنی خطرناک مخلوق ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے روے زمین تے پھر جان گے اللہ اکبر اللہ بیکھن گے ہن روے زمین تے کوئی شے نہیں حضرت عیسیٰ علیہ السلام اپنے ان جڑے لوگ مومن مواحد ہون گے جڑے لوگ بچ کچھ گئے نے انہاں نوں لے کے ایک پہاڑی دے ٹیلے تے چڑھ جان گے کہن گے زمین تے ساڈیاں حکمرانیاں نے پھر اپنے ترکساں وچ تیر پا کے آسماناں دی طرف سٹن گے اللہ اپنی قدرت نال انہاں تیراں نوں خون آلود کر کے زمین وال بھیجے گا کہن گے لو زمین والے بھی مک گئے آسمان والے بھی مک گئے ہن کرو اپنی من مرضیاں ہن کرو جو دل اندر آندا جے حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے اللہ سونیا انہاں دے فتنے کولوں بڑے تنگ آ گئے جان چھڑا دے میرے پاک پیغمبر فرمان دے نے پھر اللہ پاک انہاں دی تے گردن دی اوپر ایک پھوڑا پیدا کرے گا اس پھوڑے دی وجہ کر کے سارے مر جان گے اللہ بڑیاں بڑیاں چنجاں والے جانور بھیجے گا کوئی انہاں نوں کھا جان گے کئی اٹھا کے دور سڑ دیں گے پھر آسمانہ تو رحمتاں دی بارش برسے گی زمین شیشے دی طرح صاف ہو جائے گی اتنی زرخیز ہوئے گی میرے نبی فرمان دینے کو پتھر بچ بھی بوئے گا اتھے بھی اگ پائے گا سپاں تے ٹھومیاں بیاں زہرہ مکا دیتیاں جان گیاں جانوراں وچوں واشی پن ختم کر دیتا جائے گا بچہ شیر دے منہ اندر بھی ہاتھ دے گئے نو کچھ نہیں گئے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے حضرت عیسیٰ علیہ السلام دا دور گزر رہا ہوئے گا اللہ اکبر اللہ پھر لوگ اللہ دی معصیت و نافرمانی تی اتران گے حتی
ہوتا کہ لوگ اپنے اونٹاں نو پانی پلا رہے ہون گے، کوئی اپنی دکان تے کپڑے دے تھان بیچ رہا ہوئے گا۔ وَنُفِخَ فِي الصُّورِ، فرمایا آسمانہ تو اللہ فرشتے نو کہے گا ان کرنا اندر پھونک مار دے، ایک چنگاڑ آئے گی، ایک بڑی زوردار آواز آئے گی، فرمایا لوگاں دے جگر پھٹ جان گے، اللہ اکبر، اللہ زمین تے زلزلہ طاری ہو جائے گا، ہر چیز ملیا میٹ ہو جائے گی، آسمان تو ستارے جڑنے شروع ہو جان گے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنہ لوگاں تے قیامت قائم ہوئے گی اولائک شرار الخلق، فرمایا اللہ دی زمین تے سب نالوں زیادہ برے او لوگ ہون گے جنہ دے اوپر قیامت قائم کیتی جائے گی۔ اللہ اکبر اللہ، میرے ویر جو پاک پیغمبر علیہ السلام نے علامات بیان کی تھی ہیں، اللہ اکبر اللہ، احادیث دی روشنی دی اندر، جغرافیائی لحاظ دی اندر پاک پیغمبر علیہ السلام دی احادیث منو ون پوریاں ہو چکیاں نے، پوریاں دیاں پوریاں نشانیاں علامات صغرا میرے مصطفیٰ نے بیان فرمائیاں، 14 نشانیاں پوریاں ہو چکیاں، 6 نشانیاں علیحدہ میرے مصطفیٰ نے حضرت عوف نو بیان فرمائیاں پوریاں ہو چکیاں نے۔ اللہ اکبر اللہ، رہ گئیاں نے اے علامات کبرا وچوں جڑیاں 3-4 نشانیاں، ظہور امام مہدی، خروج دجال تے نزول عیسیٰ۔ اللہ اکبر اللہ، اندازہ کر لیجئے دنیا کس مقام تے پہنچ چکی ہے، مگر اس تے باوجود بھی عرشاں والے رب دی ناراضگی، اللہ اکبر ان حالات دی اندر آؤ لوگوں، اللہ اکبر اپنے آپ نو راہ راست تے لے کے آئیے، سوت رسہ سرے پہ گھنڈ میں مار دیں، مسلمانوں سنبھل جاؤ قیامت آنے والی ہے، گناہوں سے کرو توبہ یہ دنیا جانے والی ہے، اور ٹی وی کے دیکھنے سے ہی فرصت نہیں تمہیں، گویا نماز و روزہ کی حاجت نہیں تمہیں، اب نیکیوں کی کوئی بھی ضرورت نہیں تمہیں، اللہ اور رسول کی چاہت نہیں تمہیں، گھٹا تم پر فلک سے آگ برسانے والی ہے، گناہوں سے کرو توبہ یہ دنیا جانے والی ہے، پہلے تمہیں نے چھوڑی ہے تعظیم دین کی، دیتے نہیں ہو بچوں کو تعلیم دین کی، کیسے کریں گے بات یہ تسلیم دین کی، کیا کر سکیں گے عزت و تکریم دین کی، تمہاری بے حسی اس نسل کو بہکانے والی ہے، گناہوں سے کرو توبہ یہ دنیا جانے والی ہے، مسلمانوں سنبھل جاؤ قیامت آنے والی ہے، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ فرمایا لوگاں دا حساب و کتاب دا وقت نیڑے آ گیا ہے، اے غفلت دیاں نینداں سوتے پینے، میرے بھائی اے عارضی تے قیمتی دن نے، اے جڑے زندگی دے گزار رہے ہیں، انہاں دے تحت میرا تیرا اگلے جہان اندر فیصلہ ہونا ہی، مرضی تیری ہے، سجے پاسیاں والا آ جائیں گا تاں تیری مرضی، کھبے پاسے ٹر جاتے تاں تیری مرضی، میں تا چراغ تیرے سامنے رکھ دیتے، اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا